شام شہید آج دی رات لیلا کول اکبر موجود ہے، آج دی رات فروا کول قاسم موجود ہے، آج دی رات رباب کول اصغر موجود ہے، آج دی رات رقیہ کول عباس موجود ہے۔ سیال کوٹ والےو اج دی رات سادات دے خیمے چراغ پجل دے، اج بھیڑی دے مان سلامت ہیں، کل دی رات شام غریبہ دی رات لیلا کول اکبر نہ ہو سی، فروا کول قاسم نہ ہو سی، رباب کول اصغر نہ ہو سی، رقیہ کول عباس نہ ہو سی، کل سادات دے خیمے نہ ہو سن، کل رسول دیا دھیاں چٹیلی میدان جنارا دی دی پہرے ودی دے دی آج دی رات اوکھی گزاری علی دی دھی ساری رات دعا بہنوں نال لے کے دی علی دی دعا منگ دی رہی، رات نہ تو دھمے آ نہ میں اجڑا، بڑی اوکھی تھی مجلس سے میرا عزیز ہی آ گیا، لمبا میں پڑھی نہیں سکتا۔ ادب سجاد دا بابا دنیا دے اے وی اج دی رات مہمان عمران وکیل دے وس دے ویڑے کال تھی میں زنویران کال فجر کو زینب اجڑ ویسی ای گال دا کہوں ارمانے کال فجر کو زینب اجڑ ویسی کرنا غریب دیا دیا دمات کال فجر کو زینب ہائے اجڑ ویسی ای گال دا کہوں ارمانے اور رب جانے کیوں پہ ہائے وہ روندے کبرا دے ویر جوانے علی بسم اللہ کرا میں قربان جاؤں سجاد دا بابا دنیا دے اے وی اج دی رات مہمانے عمران یقین دے ہائے وہ وس دے ویڑے کال تھی میں سویران روڈی گلی کال فجر کو زینب ہائے وہ جڑ ویسی ای گال دا بہو ارمانے رب جانے کیوں پائے ہائے وہ روندے کبرا دے ویر جوانے حسین دے سونے پتر دا بند پڑھنا چاہنا جیدی زندگی وچ رسول دی ہدیہ پتھراں دا ماتم کی دئی اکبر تیاری کر کے قبلہ جدا میدان چاہے انہوں اکبر لتھائے یا حسین ٹیبے تے جھڑے آئے میدان دے پاسے کوڑیاں دے بل حسین ڈرے آئے نانے بھی امت نہیں اللہ دیا فریتیاں نو تے نبیاں نو آدن کہے ڈٹھا ہوئے میں دے اکبر کو وہ مسجد اقصا تو لہدا اے نہیں نہنا کیوے امت رہائے مہراج تو آپ سے آدھا مظلوم
نا سید نے کیا ڈٹھا ایک فقیر ہے جدے ہاتھ کاسا ہے سر مار کیا ہے جوان برباد کی تری سید قریب آئے نا دیکھ کے فرمیدن وہ فقیر تو بھی کوئی جوان مرائی ودا ہے سیدہ آدھے اپنا نہیں آواز آئی کہدھایا بھی آواز آئی جڑے سیاہ خیمین انہاں چنوری چہے اللہ جوان برآمد ہے میدان چاہے جنگ بھی کرے نہ رہے سخی بھی بڑا سیدہ دے جنگ جو کرے نہ آئی تیرے نال سخاوت کیڑی کر گیا سیدہ دے میں لڑدیاں فقیرہ دے میں لڑدیاں اس جوان دا ہاتھ دٹھا ہے ہاتھ ایڈا سونا میں منت کی تھی جوان میں نو چہرہ وکھا چہرے تے نقاب آئے چہرہ وکھا کیا دے تو ویکھ میرے ویکھن والی مدینے جیڑی آدھی کوئی ہو تے ملیا وہ میرے وعدے دا سچوی میں سب کے جاواں مولا دنیا دھیاں تے بھیڑی دے پردے سلامت رکھے سید فرمیندن ہو کوئی نشانی دات اس ویلے فقیر ہو کیا دا کسے ویلے جنگ تو فارغ ہو کے اور سامنے نے ڈبے تے چڑھ ویندا اللہ جانے سمرا کیا لگ دی ہے رو کیا دے سمرا تا گلا چھڑے اور بھرا نہ ولدا میں صدقے جاواں سید فرمیدنا فقیر میری مدد کر اس جوان نو میں تلاش کرے دا ودا آواز ایو ضعیف ہو جوان تیرا کے لگدایا سید رو کے فرمیدنو میں غریب دا پترا آدم میں نہ مندا سید آدم دے نال تیا فقیر تے حسین جدالی اکبر کو لائے امام حسین اکبر دے کو لا کے کھڑے اس ویلے حسین فرمیدن اکبر جاگ میری گواہی دے تو میرا پتر فقیر نہیں ملدا فقیر موت مات کیا ماتم کر کے دو فقیر میں من گیا آواز ہون کی میں من گیا اس ویلے وہ کیا دے جب چند قدمات ملے تیری داڑھی کالی آئی جوان دے کول آئے تیری داڑھی چٹی ہو گئی یہ جو جوان موت دے پاس نہیں بھیجی دے اس ویلے سید رو کیا دے نانے میں بسم اللہ کر کدھر نبی آدھے اچڑ گئے تو رسول دا پتر تیرا سونے اکبر کیوں ٹوری جوان موت سید فرمید نانے دا دین نہیں بچدا آواز آئی کو تو حسین آواز آئی ماں حسین آئے میرا سونا پتر علی اکبر حسین فرمید اکبر جی بابا میں اپنی بہنی نال تیرے ملاون دا وعدہ کرایا میں جیتا گھنونے سید رو کے فرمائے دے اپنی تبوں پیاری نہیں میری مدینے رہ گئی اکبر آدھے بابا منت کرے نہ ایک واری وچھڑی بھیڑ ملا سید فرمائے دے اکبر آسرا کار اکبر اٹھے حسین فرمائے دے میری انگلیاں دے درمیان چوئے علی اکبر نے دکھا ہے مدینے دیا گلیاں بھیڑ نظر کوئی نہیں آئی سید فرمائے دے ایک واری نانے دی لڑی چوئے اکبر نے دکھا ہے روزہ ہلدا پیا بھیڑ نظر نہیں آئی سید فرمائے دے اکبر ایک واری اٹھے دیکھ جتھے پیرا دا نشان لے آنی اکبر نے دکھا آواز بابا ہاتھ تھا آواز اکبر کے دکھا رو کے در بابا میرے قدمہ نے نشانت متھا مار کیا دیئے ہونتا بلے ستویں دعویٰ کر گیا ہونتا ہی ڈھل گئی صدقے
نال لے کے خیمے وچ آئے مٹی تے دراز کیتا ہے سید صد مار کے نمبر فضا سدا بیبیاں نو اکبر دی